السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، اصل اور مفصل اور بہترین اور بامقصد گفتگو تساں احباب خطیب پاکستان مقرر ہر دل عزیز محترم جناب حضرت مولانا شیخ نعیم الرحمن شیخ پوری صاحب حفظہ اللہ تعالی انہاں تو سماعت فرما چکے ہو، اور نماز عصر دا وقت انتہائی قریب ہے۔ میں مختصر جی بات تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھدا ہاں۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ جو کچھ میں قرآن و سنت وچوں تساں احباب دے سامنے بیان کرن دی سعادت حاصل کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اسی سارے لوگ جتنے بھی موجود ہاں، ساڈے ساریاں دا رونا پٹنا اے وے کہ معاشرہ انتہائی خراب ہے۔ جڑے بندے کول پوچھ لو او دی زبان تے ہوئی جملے نے کہ حالات بڑے خراب نے جی، معاشرہ بڑا خراب ہے جی، فلانے محلے چ گھر نہیں لینا او محلہ بڑا خراب ہے جی، فلانی کلونی چ گھر نہیں لینا او کلونی بڑی خراب ہے جی، فلانے پنڈ دے حالات بڑے خراب ہو گئے۔ کئی بندے تے اتھوں تک آندے نے قاری صاحب ساڈا پنڈ تے ہے ہی کوفہ جے، ہے ہی آندے نے کہ نہیں آندے؟ اکثر طور تے آندے نے ساڈا پنڈ تے ہے ہی کوفہ جے۔ کئی بندے آکھن گے لو جی لو جننے منافق ساڈے علاقے رہندے نے کتے بھی نہیں رہندے۔ کئی بندے یعنی ہر بندے دی زبان تے ہو جملے نے۔ کوئی بندہ آکھے گا قاری صاحب جیڑا ساڈے پنڈ دا پانی پچا گیا نا وہ کتے بھی مار نہیں کھاندا۔ ایتھے تے ماشاءاللہ ایتھے بڑے بڑے استاد رہندے نے جی، بڑا بڑا ترتیب ہے ساری معاملات۔ یعنی ہر بندے دی زبان دے اوتے معاشرے دی خرابی دے، معاشرے دی خرابی دے جملے نے اور یہ ہوئی باتاں نے۔ یہ معاشرہ کس طرح ٹھیک ہوئے گا؟ اس معاشرے نو ٹھیک کرنے واسطے سانو ایک صحیح معاشرہ لبنا پائے گا۔ کوئی خراب چیز ہوئے نا انہوں ٹھیک کرنے واسطے صحیح چیز پہلے ویکھی جاندی ہے، جیڑی جیڑی جگہ یہ دی خراب ہے یا جیڑی جیڑی جگہ یہ دی تھان تے نہیں انہوں دی تھان تے کر دو، ٹھیک ہو جائے گی۔ تو معاشرے دی اصلاح واسطے ایک اصلاحی معاشرہ تلاش کرنا پائے گا۔ اس اصلاحی معاشرے نو ویکھ لو تو پھر تہاڈا معاشرہ ٹھیک ہو جائے گا۔ اصلاحی معاشرہ کیا ہے؟ تسی ویکھ لو جس دن تو پاکستان بنیا اس دن تو لے کے اج تک ہر حکمران 5 سال بعد، 4 سال بعد، 3 سال بعد، 6 سال بعد جدوں بھی الیکشن ہوئے وہ کہندا جی میں مدینے جیسی ریاست بناؤں گا آپ کے علاقے کو، میں ملک پاکستان وچ مدینے والا نظام لے کے آنا ہے، میں ملک پاکستان دے حالات ٹھیک کر سکنا۔ میرا مقصد کسی ایک سیاسی پارٹی نو ٹارگٹ کرنا نہیں، ہر بندے دا یہ دعویٰ ہوتا ہے حالات اسی ٹھیک کران گے جی۔ پچھلی حکومت دا بیڑا ہی گرک سی، پچھلی حکومت نے انج کر دیتا اونج کر اے سانو واری دیو نا اسی انج کر دیاں۔ کئیاں پچھلی واری لے بھی لئی ہوندی ہے تے پھر دوجی واری آندے نے جی پہلے سانو صحیح طرح کام کرن نہیں دیتا گیا، ہن اسی سمجھ گئے حالات نو، ہن اسی کام کران گے، سانو دسو اسی حالات بہتر کران گے۔ محترم سامعین کرام، حالات حکمراناں بہتر کو نہیں جے کرنے، حالات اللہ پاک نے بہتر کرنے نے، حالات دین نال بہتر ہونے نے، حالات اسلام نال بہتر ہونے نے۔ کدوں حالات بہتر ہونے نے؟ جدوں تسی کوشش کرو گے حالات نو بہتر کرن دی، جدوں میں کوشش کراں گا، میں اپنے تئیں ایک اچھے معاشرے دے واسطے محنت کراں، تسی اپنے تئیں ایک اچھے معاشرے واسطے محنت اور کوشش کرو، اللہ معاشرے دے حالات بہتر فرما دے گا۔ اور میں تواڈے سامنے ایک مثالی معاشرے دیاں چند جھلکیاں تواڈے سامنے پیش کرنا چاہنا، پھر تسی سمجھ جاؤ گے کہ معاشرہ کہندے کنوں نے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا۔ اللہ فرماندا ہے انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔
المؤمنون لوگو بہترین معاشرہ مومن دا معاشرہ ہوندا ہے ایمان والیاں دا معاشرہ ہوندا ہے مومنین دا معاشرہ ہوندا ہے کیوں آخر دی وجہ کیا ہے کیونکہ جتنے بھی اہل ایمان نے جتنے بھی مومن نے انہاں دی بھاویں زبان اور ہوے انہاں دا بھاویں رنگ نسل اور ہوے انہاں دے بھاویں علاقے جدا جدا ہون انہاں دیاں بھاویں برادریاں الگ الگ ہون کوئی کسے برادری دے نال تعلق رکھن والا کوئی کسے برادری دے نال تعلق رکھن والا کوئی کسے کنبے تے قبیلے دے نال تعلق رکھن والا کوئی کسے کنبے تے قبیلے نال تعلق رکھن والا انہاں دے ساریاں دنیاوی طور تے عادتاں جدا جدا ہون ایک چیز رلدی ہوے جدا نام ایمان ہے ایک چیز ملدی ہوے جدا نام ایمان ہے اللہ فرماندا ہے انما المؤمنون اخوہ بھاویں برادری جدا جدا ہے ایمان ہے تے اے دوویں بھائی بھائی نے بھاویں علاقہ جدا جدا ہے ایمان دی وجہ تو اے دوویں بھائی بھائی نے بھاویں کوئی سریکی تے کوئی پنجابی تے کوئی سندھی تے کوئی بلوچی زباناں جدا جدا نے لیکن ایمان دی وجہ تو اے بھائی بھائی نے بھاویں انہاں دے ملک جدا جدا ہون کوئی سعودی ہے کوئی انڈین ہے کوئی افغانی ہے کوئی سری لنکن ہے کوئی امریکن ہے کوئی کسے علاقے دا رہن والا ہے جے انہاں دا ایمان برابر جے انہاں دے اندر ایمان موجود ہے او بھی مومن ہے تے اے بھی مومن ہے اللہ فرماندا ہے انما المؤمنون اخوہ یہ سارے دے سارے مسلمان آپس دے اندر بھرا بھرا یہ سارے دے مسلمان آپس دے اندر بھائی بھائی تے پھر بھراواں دا آپس وچ تعلق کیسا ہوندا ہے بھراواں دا آپس وچ معاشرہ کیسا ہوندا ہے بھراواں دا آپس وچ پیار کیسا ہوندا ہے سنو لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم کالجسد لوگو جتنے بھی اہل ایمان ہیں کوئی سریکی مسلمان ہوئے یا پنجابی مسلمان ہوئے کوئی سندھی مومن ہوئے یا پختون خاندہ مومن ہوئے یا کوئی کسی اور علاقے دا رہن والا ہوئے کوئی ملک ہوئے کوئی چودھری ہوئے کوئی رانا ہوئے اے جتنے بھی آپس دے اندر مسلمان ہیں اللہ دے پیغمبر نے فرمایا انہاں دی آپس وچ محبت دی مثال انہاں دی آپس وچ پیار دی مثال انہاں دی آپس وچ الفت دی مثال انہاں دی آپس دے اندر تعلقات دی مثال اس طرح ہے کل جیسا دی جویں ایک جسم دی مثال ہوئے جویں ایک جسم دی مثال ہوئے کیا مطلب ہے لوگو جسم دے وچوں کسے ایک حصے نو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہو جاندا ہے پورے جسم دے وچوں ایک حصے دے اندر کسے قسم دی کوئی پریشانی ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندا ہے اکھاں نو جو تکلیف ہوئے تے اکھاں نو جو تکلیف ہوئے دل نو بھی سکون نہیں ہوندا لوگا نیند ختم ہو جاندی ہے بندے دی بندہ پریشانی دا شکار ہو جاندا ہے بلکہ ایک اور حدیث سنو بات مزید واضح ہو جائے گی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا المسلمون کا رجل واحد لوگو جتنے بھی مسلمان ہیں جتنے بھی مسلمان ہیں یہ سارے دے سارے ایک آدمی دی طرح ہیں ایک جان دی طرح ہیں انہاں دی مثال ایک جان دی طرح ہے کیا مطلب ان اشتکا عینہ اشتکا کلہ ان اشتکا رأسہ اشتکا کلہ جس ویلے کسے بندے دی ایک اکھ وچ تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندا ہے بندے دے سر دے اندر تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندا ہے آپ نے فرمایا اسی طرح ہی مسلمان نے میں مزید مثال دے کے بات نو واضح کراں بندے دے پیر وچ تکلیف ہوئے لوگو اکھاں اپنی نیند بھول جاندیاں نے جب تک پیر دی تکلیف دور نہ ہوئے دماغ اپنی سوچاں بھلا دیندا ہے دل اپنا سکون بھلا دیندا ہے بندے نو بے سکونی آ جاندی ہے سوال بندا ہے تکلیف تے پیر دے اندر سی آنسو اکھاں چوں جاری کیوں ہو گئے نے تکلیف تے پیر دے اندر سی نیند اکھاں دی کیوں ختم ہو گئی ہے تکلیف تے پیر دے اندر سی دماغ دیاں سوچاں کیوں گم ہو گئیاں نے تکلیف تے پیر دے اندر سی اے دل کیوں پریشان ہے آخر دل دی کیفیت تے سکون کیوں ختم ہو گئے جواب ملدا ہے لوگو دل تے دماغ دا کنیکشن آپس دے اندر پیر تے دماغ تے اکھاں دا کنیکشن آپس دے اندر اتنا
اتنا مضبوط تے گہرا تعلق ہے، ایک حصے نو جو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندے۔ نبی پاک نے فرمایا جتنے بھی اہل ایمان نے، جتنے بھی مسلمان نے، انہاں دی مثال بھی اسی طرح ایک جسم دی طرح ہے، جویں جسم دے ایک حصے وچ تکلیف ہوئے پورا جسم اس تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے، جسم دا ہر حصہ اس تکلیف نو اپنی تکلیف سمجھدا ہے۔ آپ نے فرمایا ایک مومن دکھی ہوئے، ایک مومن پریشان ہوئے، جتنے بھی اہل ایمان تے مسلمان ہیں اس مسلمان دے دکھ تے تکلیف نو اپنا دکھ تے اپنی تکلیف سمجھدا۔ میں مثال دے کے سمجھا دوں، ایک مومن رات دا بھکھا سوتا ہے، دوجے سمجھدے نے کہ یار دی بھوک نہیں سی، بھکھے تے اسی رہے ہیں۔ چلو مکان دا افتتاح ہے نا، مکان ماشاءاللہ اللہ پاک برکت دے۔ ایک مسلمان کول مکان نہیں سی، جتنے بھی مسلمان سن نا وہ یہ سمجھن لگ پین یہ دے کول مکان کوئی نہیں تو سمجھو میرے کول بھی مکان کوئی نہیں۔ لیکن ساڈے ہاں تے الٹی گنگا ہے نا، الٹی گیم چل رہی ہے۔ جے کسی دا مکان آ جائے تے اکھاں پاڑ پاڑ کے تبصرے کرن کتھوں مار لیا ہے، کتھوں آ گئے پیسے بھئی، لگدا ہے اینوں کوئی دا لگا پئی، ایدا کتوں دا لگا پئی، کسے نو لوٹی پائے، کسے نہ کسے تے ظلم کر آئے، کچھ کر اکھاں پاڑ پاڑ کے ویکھن گے اور عجیب عجیب قسم دے تبصرے۔ کئی بندیاں دی عادت ہوندی ہے یقین منو دکان دا افتتاح یا کسی چیز دا افتتاح کرنا ہوئے جاندیاں سار تبصرہ کروں ایتھے نہیں سی پھبدی، ایتھے نہیں سی سونی لگدی۔ کوئی بندہ غریب ہوٹل بنا لوے، دکان بنا لوے، یقین منو ایسے ایسے لوگ بھی تبصرہ کر دے جنہیں زندگی وچ دکان تو سودا نہیں نہ لیا، وہ بھی آندا ہے یہ 2 نمبر وچ سودے ویچدا ہے، یہ دے کول 2 نمبر چیز ہوندی ہے۔ کی ٹائم ہے بزرگو جی؟ نماز کنے بجے ہوندی ہے جی؟ نہیں ایک منٹ چپ کرو بزرگو، کنے بجے ہوندی ہے نماز جی؟ چپ کرو جی، تسی 3:30 بجے ہونی ہے تے اذان دا بھی ٹائم نہیں ہویا، ہالے اذان دا بھی ٹائم نہیں ہویا۔ اللہ تعالیٰ عزت دے جی، اللہ برکت دے، تکلیف تے ہونی ہے جی ماشاءاللہ۔ چلو اللہ تعالیٰ برکت دے جی، اللہ اپنی رحمت جی میں اسی سارے بے نماز ہاں، تسی ماشاءاللہ نمازی ہو، اللہ برکت دے جی تھوڑے نماز دے اندر۔ چلو جی ہے تھوڑی توجہ، میں دکھ سمجھا رہا ہاں، تکلیف سمجھا رہے ہیں، پریشانی میں نے تو کوئی نہیں، میں تو 5 منٹ بھی گفتگو کر کے ختم کر دیا، میں نے تو تقریر آئی تو کوئی نہیں نہ پھر دی میں ساری سنا کے جانی، ایڈی گل کو نہیں الحمدللہ، ایڈی کو نہیں۔ انہوں نے سدیا تو میں آیا نا، بن بلایا بھی تو نہیں نہ آیا، تو آ کے منت کیتی ہوئے، ترلا کیتا ہوئے، یا بزرگاں بھی گھروں سد کے لیا ہوئے، مہربانی کروا کے میری۔ اچھا وہ یونس صاحب نے آخیا تسی بیٹھے رہو، میں تمہیں کسی نے بھی نہیں آخیا ببو، تھوڑے چوں جیڑا بندہ گفتگو دین دی بات سننا چاہتا ہے سنے، جیڑا نہیں سننا چاہتا تو میں زبردستی تے ایک باری نہیں بیٹھانا انشاءاللہ۔ اگر ہونے میں نے انتظامیہ کہہ دے اگلی گل ہی نہ کرا، پہلے دعا کرا دیا۔ 3 حدیثاں، 1 آیت اور 2 حدیثاں میں تواڈے سامنے پیش کر چکا۔ ایکو بات سمجھائیے، بات یہ سمجھنی ہے کہ یہ جتنے بھی اہل ایمان نے نا، جتنے بھی مسلمان نے، انہاں دے ساریاں دے آپس دے اندر تعلقات ایڈے مضبوط نے جویں جسم دے اعضاء دے تعلق مضبوط ہوندے۔ ایک پیر دے اندر جو تکلیف سی، ساری اکھاں اپنی نیند بھول گئیاں نے، دماغ اپنی سوچاں بھول چکا ہے۔ ایک مومن جو دکھ آیا ہے، تکلیف آئی ہے، جدے دل وچ ایمان موجود ہے نا، ایمان موجود ہے، اس بندہ، وہ بندہ دوسرے مومن دے دکھ نو اپنا دکھ سمجھے، او دی عزت نو اپنی عزت سمجھے، او دی خوشی نو اپنی خوشی سمجھے، اے دا نام ایمان ہے، اور اے دے نال تہاڈا میرا معاشرہ ٹھیک ہو جائے۔ میں نبی علیہ السلام دی تیسری حدیث تواڈے سامنے تلاوت کرنا، اور پھر تسی سمجھو کیا اسی اس حدیث تے عمل کر رہے ہیں۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی علیہ السلام نے فرمایا المسلم اخو المسلم، اور جتنیاں بھی حدیثاں سنا رہے ہیں وہ بھائی چارے دے ہی بارے سنا رہے ہیں۔ آپ نے فرمایا المسلم اخو المسلم، لوگوں مسلمان مسلمان کا بھائی ہوتا ہے، مسلمان مسلمان دا بھرا ہوندا ہے، مسلمان مسلمان دا بھائی ہوندا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا لا یظلمہ، لوگوں
مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں تے ظلم نہیں کریندے ہوندے بھرا بھراواں تے ظلم نہیں کریندے ہوندے ظلم دی مزید وضاحت کراں یعنی مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں کو دھوکے نہیں دیندے ہوندے مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں نال فراڈ نہیں کریندے ہوندے مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں دا حق نہیں کھاندے ہوندے مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں دے مال تے قبضے نہیں کریندے ہوندے مسلمان مسلمان دا بھرا آندا ہے لا یظلمہ مسلمان مسلمان نال دو نمبری نہیں کردا ہوندا نبی پاک دی حدیث پاک دا دوسرا جملہ سنو لوگو آپ نے فرمایا ولا یخذلہ لوگو مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں نو ذلیل نہیں کردے ہوندے بھرا بھراواں نو رسوا نہیں کردے ہوندے بھرا بھراواں دی عزت خراب نہیں کردے ہوندے بھرا بھراواں دی عزت دے دشمن نہیں ہوندے نبی پاک دی حدیث مبارک دا تیسرا جملہ لوگو آپ نے فرمایا ولا یحقرہ لوگو مسلمان مسلمان دا بھرا آندا ہے تے بھرا بھراواں نو کمی نہیں سمجھدے ہوندے بھرا اپنے ایک دوسرے نو کم تر نہیں سمجھدے ہوندے ہن تسی آپ سوچو اساں کدی کسے تے ظلم کیتا ہی کوئی نہیں اساں تے کدی کسے نو دھوکا دتا ہی کوئی نہیں ایتھے جڑے مسلماناں نال دھوکے ہو رہے نے یہودی نہیں کر رہے لوگو عیسائی نہیں کر رہے لوگو دوسرے کافر تے ہندو نہیں کر رہے ایتھے تے مسلمان ہی مسلمان نال دھوکا کر رہے ہیں کاش اس رشتے نو سمجھ لئیے ایتھے جڑی مسلماناں دی عزت خراب ہو رہی ہے مسلمان ہی تے مسلمان دی عزت خراب کر رہے ہیں کیونکہ اس رشتے نو سمجھے ہی کوئی نہیں اور تیسرے نمبر تے ایک برادری والا دوسرے برادری والے نو تانا دیندا تہاڈی اوقات کیا ہے تسی کمی کمین تے سانو اکھاں وکھاؤ تسی کمی ہو کے تے ساڈے مقابلے کرو تہاڈی برادری ساڈی برادری دا مقابلہ نہیں کر سکتی اے مسلمان مسلمان نو تانا دے رہے ہوندے حالانکہ اللہ دے پیغمبر نے فرمایا مسلمان تے مسلمان دا بھرا ہوندا ہے کوئی موچی ہوے تے او وی دوسرے بھرا بھرا لوگاں دا بھرا ہے کوئی مسلی ہوے تے او وی انہاں ساریاں دا بھرا ہے کوئی کمی کمین وی ہوے تے او وی انہاں ساریاں دا بھرا ہے ذاتاں تے کمی کمین نہیں ہوندے کردار دے کمی کمین لوگ ہوندے نے ذاتاں دے اندر کوئی کمی کمایت نہیں ہوندی کردار دے اندر کمی پن ہوندے لوگو اللہ دے پیغمبر دی اس حدیث نو سمجھو اور نبی پاک دی چوتھی حدیث تے غور کرو آپ نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان لوگو ایک مومن دوسرے مومن واسطے انج ہوندا ہے جویں دیوار ہوے ایک مومن دوسرے مومن واسطے اس طرح ہوندا ہے جویں دیوار ہوے ہن تسی آپ ذرا غور کرو اے جڑیاں دیواراں تے چھت اج قائم ہے اسی چھت دی چھاں تلے بیٹھے ہوئے ہاں بارش تو بچدے ہاں اس چھت دی وجہ تو دیگر طوفاناں تے اندھیریاں تو بچدے ہاں اس دیوار تے چھت دی وجہ تو اے دیوار ایڈی مضبوط کیویں ہو گئی ہے کہ چھت دا وزن برداشت کرے جواب ملدا ہے اے چھت ایک ایک اٹ نال ایک ایک اٹ رل کے دیوار بنی ہے تے تاں اس دیوار نے چھت دا وزن برداشت کیتا ہے جے ایک اٹ دوسری اٹ نو مضبوطی نال پکڑ دی نا جے ایک اٹ دوسری اٹ نو ایک دوسرے نو سہارا نہ دیندی جے ایک اٹ دوسری اٹ دا وزن برداشت نہ کردی تے کدی یہ دیوار نہ بندی تے کدی بھی چھت قائم نہ ہوندی لوگو ایک اٹ نے دوسری اٹ نو مضبوط کیتا ہے ایک اٹ نے دوسری اٹ دا وزن برداشت کیتا ہے تے تاں یہ دیوار بنی ہے تے مکان بنے ہے اس لئے اللہ دے پیغمبر نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان ایک مومن دوسرے مومن دا سہارا ہوندا ہے ایک مومن دوسرے مومن دا آسرا ہوندا ہے ایک مومن دوسرے مومن دا مان تے حوصلہ ہوندا ہے مومن مومن نو مضبوط کردا ہوندا ہے بلکہ مومن مومن نو تکلیفاں نہیں دیندا ہوندا پریشان نہیں کردا ہوندا مضبوطی کردا ہوندا ہے سہارا بندا ہوندا ہے لہذا کوشش کریا کرو کسے مسلمان دا نقصان نہیں سوچنا کسے مسلمان دی عزت خراب نہیں کرنی کسے مسلمان نو اپنے تو حقیر نہیں سمجھنا اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر بھی اسے بات دا ذکر فرمایا اللہ فرمائے ہے وَذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ عَادًا فَأَلَّفَ
فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ فرماندا ہے اس وقت نو یاد کرو جدوں تسی آپس دے اندر ایک دوسرے دی جان دے دشمن سو جدوں تسی آپس دے اندر ایک دوسرے دے مال دے دشمن سو جدوں تسی آپس دے اندر ایک دوسرے دے خون دے پیاسے سو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ پاک نے تواڈے حال تے رحمت فرما کے تواڈے دلاں دے اندر اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو آپس دے اندر محبت تے الفت پیدا فرما دیتی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اس اسلام دی نعمت دی وجہ تو ایمان دی وجہ تو نبی پاک دی دعوت دی وجہ تو تسی سارے آپس دے اندر بھرا بھرا بن گئے ہو برادریاں دے فرق ختم ہوئے رنگ دے فرق ختم ہوئے نسل دے فرق ختم ہوئے زباناں دے فرق ختم ہوئے علاقیاں دے فرق ختم ہوئے سارے دے سارے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ پاک دی نعمت اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو تسی سارے آپس دے اندر بھرا بھرا بنے ہو صہیب روم تو آیا مکے تے مدینے والے سارے انہوں اپنا بھرا سمجھ دے رہے بلال حبشے تو آیا مکے تے مدینے والے سارے انہوں اپنا بھرا سمجھ دے رہے کوئی یمن تو آیا مکے تے مدینے والے سارے انہوں اپنا بھرا سمجھ دے رہے سلمان فارس تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار قریشی ہاشمی سارے انہوں اپنا بھرا سمجھ دے رہے کیڑی شے دی وجہ تو ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو مانا سمجھ آیا لوگو برادریاں دے فرق ختم کرو اے زبان تے رنگ تے نسل دے فرق ختم کرو جے تسی مومن ہو میں مومن ہاں تواڈی عزت وی سانجی ہے تواڈے ساڈے دکھ وی سانجے نے تواڈے ساڈے سکھ وی سانجے نے میں آخری مثال پیش کراں اور اپنی بات نو ختم کراں لوگو اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسا خوبصورت تے پیارا معاشرہ پیش کیتا لوگو اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ تے مدینے والے سارے صحابہ نو جمع کر کے مواخات مدینہ قائم کیتیاں لوگو جنوں مدینے دا معاشرہ سی کہنے ہیں اللہ دے پیغمبر نے مدینے دا معاشرہ قائم کیتا ایک مہاجر تے ایک انصاری ایک مکے والا تے ایک مدینے والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نو بھرا بھرا بنا دے گئے نبی پاک نے فرمایا وے سعد تو مکے دا رہن والا تو مدینے دا رہن والا ہے عبد الرحمن ابن عوف مکے دا رہن والا ہے میں تانوں آپس دے اندر بھرا بھرا بنا رہا ہوں سعد عبد الرحمن دا بھرا عبد الرحمن سعد دا بھرا میں گزارش کراں گا لوگ انہاں جملیاں نو ضائع نہ کریا جے میں جڑا درد دل تواڈے سامنے پیش کرنا چاہاں جدوں اللہ دے پیغمبر نے اے بات کیتی سعد عبد الرحمن دا بھرا عبد الرحمن سعد دا بھرا پوچھو علماء کولوں انہاں دے ماں باپ بھی جدا جدا انہاں دا کنبہ تے قبیلہ بھی جدا جدا انہاں دا علاقہ بھی الگ الگ انہاں دی قوم تے برادری بھی جدا جدا ایک ہی چیز رل دیے جنوں اسلام کہندے نے ایک ہی چیز مل دیے جنوں ایمان کہندے نے اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو ایک دوسرے دے آپس وچ بھرا بنے سکے بھرا نہیں اسلام دے بھرا ایمان دے بھرا حضرت سعد آکھن لگے وے عبد الرحمن میرے کولوں مکان ہے تیرے کول مکان کوئی نہیں عبد الرحمن ایسے بھائی چارے دا کیا فائدہ ایسی محبت ایسے پیار دا کیا فائدہ ایک بھرا کولوں مکان ہوئے دوسرے کولوں مکان نہ ہوئے ایسے بھائی چارے دا کیا فائدہ میں اپنے مکان دے دو حصے کر رہا ہوں ایک حصہ تو رکھ لے ایک حصہ میں رکھ لینا تاکہ دنیا نو پتہ لگے بھرا بھراواں دے سہارے ہوندن بھرا بھراواں دے آسرے ہوندن تسی اپنے پنڈ دے حالات پڑھ کے ویکھ لو کئی مثالاں تانوں ایسیاں ملن گیاں ایک کی امام دے مقتدی ایک کی مسجد دے نمازی ایک کو رسول دا کلمہ پڑھن والے ایک اللہ تے ایمان لے کے آن والے ایک کتاب قرآن کریم دے اپنی ہدایت و رہنمائی واسطے کافی سمجھن والے مسلمان سکے بھرا ایک کی ماں باپ دے جائے ہوئے سکے بھرا ایک کی مسجد دے نمازی نے کئی سال تو آپس وچ بول دے نہیں کیوں وہ آندے فرنٹ نے لے لیا تے بیک سائڈ مینوں دے دیتی ہے فلانی نکر علی دکان کارنر دکان نے لے لئی ہے تے پچھلی دکان مینوں دیتی ہے کارنر پلاٹ نے لے لیا تے
पिछला प्लाट मैनू दिता है। ये मुंड वाली जिथों पानी लगदा सी अव्वल जमीन इन्हें ले ली है, आखिर वाली जमीन मैनू दे दी है। लिहाजा ये मेरा भिरा ही कोई नहीं, यदि मेरी मुहब्बत ही कोई नहीं, यदा मेरा प्यार ही कोई नहीं। कुर्बान जावा जनाबे साथ तो आखन लगे मकान दे दो हिस्से कर रहे हो, एक हिस्सा तू रख दे, एक हिस्सा मैं रखा, ताकि पता लगे भिरा भिरावां दे सहारे होंदे। इत्थे ते कई भिरा ऐसे मैनू लड़दे हुए नजर आंदे ने जेड़े सांझी दीवार तो लड़ पैंदे ने। वो आंदे अद्धी मेरी है, आंदे अद्धी मेरी है। इस वजह तो आपस विच कई साल तो बोलदे ही कोई नहीं, आपस विच मुहब्बत ही खत्म है, आपस विच प्यार ही खत्म है। ते दावे करदा है मैं मर जावां तेनू मेरे जनाजे ते ना आउण दे आज, मैं मर जावां तेनू मेरी मैयत ते ना आउण दे आज। एक ऐसा भाईचारा है लोगो। सुनो ईमान किनू कहंदे ने, ईमान ते इस्लाम दा रिश्ता किनू कहंदे ने। हजरत साद आखण लगे वे अब्दुर्रहमान तेरे कोलों कारोबार कोई नहीं, मेरा खजूरां दा कारोबार है ते मेरा अपना बाग है, ते उस बाग दियां खजूरां आउंदियां ने मदीने च विकदियां ने ते मेरे घर दा गुजारा चलदा है। मैं अपने बाग दे दो हिस्से करन लगा, एक हिस्सा तू रख ले, एक हिस्सा मैं रख लेना, ताकि पता लगे भिरा भिरावां दे सहारे होंदे। हुण अपने पिंड ते जरा गौर करो लोगो, मैं एक अच्छे मुआशरे दी मिसाल तुहानू दे चुका हूं। जे तुसी अपना मुआशरा अच्छा बनाना चाहते हो ते अपने पिंड ते गौर करो, तुहानू ऐसे भिरा भी लड़न वाले मिल जाणगे। एक टाली जड़ी बन्ने ते हो खड़ी है, एक दरख्त ते किकर या शरीं दा दरख्त जेड़ा बन्ने ते हो खड़ा है। दो भिरा आपस विच लड़ पए ने, वो आंदा मेरे हिस्से चाहुंदा है, वो आंदा मेरे छीजे चाहुंदा है। जेड़ा जिथे बहिंदा है वो दूसरे बेईमान भिरा नू बेईमान साबित करदा है, मुनाफिक साबित करदा है। आंदा मेरा भिरा बेईमान हो गया इस दरख्त दी, एक दरख्त दी वजह तो भिरा नू बेईमान बनाया है, एक दरख्त दी वजह तो भिरा नू गंदा कीता है, एक दरख्त दी वजह तो अपने भिरा नू मैं आके खुआर कीता है। कुर्बान जावा उस खूबसूरत मुआशरे तो जेड़े मुआशरे दा बंदा कह रहा है सक्के भिरा नू नहीं बल्कि इस्लाम वाले भिरा नू मैं अपने बाग दे दो हिस्से कर रहा, एक हिस्सा तू रख ले, एक हिस्सा मैं रख लेना, ताकि पता लगे भिरा भिरावां दे सहारे होंदन, ताकि पता लगे भिरा भिरावां दे आसरे होंदन। मेरी तकरीर दा खुलासा समझो लोगो और दर्द दिल समझो लोगो। ये ईमान वाला रिश्ता बड़ा कीमती रिश्ता है, ये ईमान वाला रिश्ता बड़ा अहम रिश्ता है। और अपने इस रिश्ते दी कदर करो, बरादरियां दे फर्क खत्म करो, रंग ते नस्ल दे फर्क खत्म करो, एक दूसरे दी इज्जत नू अपनी इज्जत समझा करो, एक दूसरे दे दुख नू अपना दुख समझा करो, एक दूसरे दे सुख नू अपना सुख समझा करो। भिरा भिरा दे सहारे होंदन, भिरा भिरावें को प्यार होंदन। जे एक भिरा ते कोई वक्त आवे, जे एक भिरा ते कोई वक्त आवे, तड़प दे सारे होंदन। भिरा भिरा दे सहारे होंदन, भिरा भिरावें को प्यारे होंदन। वड़ा भिरा होंदे पग दा वारिस, निके भिरावें दा मान होंदे। वड़ा भिरा होंदे पग दा वारिस, निके भिरावें दा मान होंदे। रखेंदे छोटे दे सिर ते छाओ, बनवेंदे छोटे दे सिर ते छाओ, ते अपने धुप विच गुजारे होंदन। भिरा भिरा दे सहारे होंदन, भिरा भिरावें को प्यारे होंदन। जे एक भिरा ते कोई वक्त आवे, तड़प दे सारे होंदन। और भिरा भिरा दी जायदाद होंदे, ते भिरा तो प्यारी जायदाद है। हुण पहले भरा भरावां दियां जायदादां होंदे सन, हुण जायदादां ही भरावां तो प्यारियां हो गईयां ने। भिरा भिरा दी जायदाद होंदे, ते भिरा तो प्यारी जायदाद है। हुण एक गड्डियां दोबारा मिल जांदियां ने, मकान दोबारा मिल जांदे ने, प्लाट दोबारा मिल जांदे ने, भरा दोबारा नहीं मिलदे। इसलिए समझ भिरा भिरा दी जायदाद होंदे, ते भिरा तो प्यारी जायदाद है। हुण भिरा तो प्यारी जायदाद है। हुण ये जायदादां रिश्ते नू खा गियां हैं, ये जायदादां रिश्ते मुका गियां हैं।
جائیداد دا نہیں اے انگارے ہوندن او بی پی دا مریض او شوگر دا مریض او اپنیاں بیماریاں اے اپنیاں بیماریاں پلاٹ دی وجہ تو لڑائی ہوئی ہے سمجھ آندے لوگو پلاٹ نے سکون نہیں دیتا بلکہ انگارہ بن کے سینے تے آیا ہے ایدہ بھی سکون ختم ایدہ بھی سکون ختم اس لیے میں گزارش کر رہے ہوں اے جائیداد دا رشتے مکا گیاں ہیں اے جائیداد دا رشتے نو کھا گیاں ہیں جائیداد نہیں اے انگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا وے کو پیارے ہوندن اور بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ انہاں جڑے نکلے تو پوچھ انہاں جڑے نکلے بھیراج ہوندا میں انج نہ ہوندا بھیراج ہوندا میں انج نہ ہوندا اے سوچاں ہوں دل جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اللہ تو دعا ہے اللہ سانو اس عظیم رشتے نو سمجھ کے اور اس رشتے دی قدر کرن دی توفیق عطا فرمائے لوگو اول تا آخر خلاصہ اے وے کہ اسی سارے آپس وچ مسلمان بھائیاں کمی ذاتاں دے نہیں ہوندے بلکہ کمی کردار دے ہوندے نے او پاویں سید ہون او پاویں جڈی مرضی اعلی ذات دے ہون او پاویں سردار ہون جدا کردار کمی ہے نا او دی ذات انہوں کوئی فائدہ نہیں دے دی تے جدا کردار آلہ ہے نا او کمزور ذات والا بھی ہوئے تے اللہ انہوں شانہ دے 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 حبشی بلال نو دیکھو لوگاں دے نزدیک حبشیاں دی کوئی عزت نہیں سی لیکن چلدہ زمین تے ہے کردار آلہ ہون دی وجہ تو قدمہ دی آہٹ اللہ دی جنت سنائی دے رہی ہے اللہ پاک تو دعا ہے اللہ اس اسلام والے ایمان والے رشتے نو سمجھ کے اس دی قدر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا اگے آندے نے جی شیخ صاحب کافی زیادہ ٹائم ہو گیا نماز تو جی نہیں پھر لمبا ہو جائے گا سسٹم چلو میں ایک اور حدیث تو سنا دیں بھائی بولو تھکے مکے بیٹھے ہو سنا دیں ایک اور حدیث ہاں سنو گے جی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام دے صحابی جناب سیدنا حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ بس مختصر سنا دینا اصل قاری صاحب ساڑھے لی قابل احترام نے انہوں دا حکم سی میں اس حکم دی تعمیل کر رہا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم دا حوالہ لوگو نبی علیہ السلام دے صحابی ایک جگہ تو آ رہے نے تے پریشان نے چہرے دے اتے پریشانی دے اثرات نے نبی پاک دے ایک اور صحابی دے نال ملاقات ہوئی او پوچھن لگے وے ابو الیسر تیرے چہرے دے اتے پریشانی دے اثرات نے آخر خیر تے ہیں کیوں پریشان لگدا پہ ہیں حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے فلاں علاقے دے فلاں بندے نے میرے کولوں قرضہ لیا سی میں او دے کولوں قرضہ لین واسطے گیا ہاں اج جدوں میں او دے گھر دے باہر گیا تے میں جا کے انہوں آواز دیتی ہے تو میرا قرضہ دینا تے باہر آ میں تیرے نال ملاقات کرن واسطے آیا ہاں تے او بندہ باہر نہیں آیا میں آوازاں دیندا رہا او بندہ باہر نہیں آیا میں آوازاں دیندا رہا او بندہ باہر نہیں آیا ایک چھوٹا جہا معصوم بچہ گلی دے باہر پھردا سی میں انہوں پوچھیا تیرا ابا کتے میں او جواب دین لگا میرا بابا اپنے گھر دے اندر موجود ہے تے میں اچھی جی آواز نہ لا کے ہیں مینوں پتہ لگ گیا تو اپنے گھر رچے مینوں پتہ لگ گیا تو اپنے کمرے دے اندر موجود ہے جے تو باہر نہیں آئے گا تے میں محلے والے نوں اکٹھا کراں گا میں اج تیرے کولوں قرضہ لے کے جاواں گا خبردار اپنے کمرے تو جلدی باہر آ جا نبی علیہ السلام دے صحابی حضرت ابو الیسر فرماندے نے کمبدا ہویا ڈردا ہویا شرمندہ تے پریشان ہو کے جدوں اپنے کمرے تو باہر آیا میں آکھیا یار قرضے دی گل بعد وچ ہوئے گی پہلے اے دس گھبرایا ہویا کیوں ہے پریشان کیوں ہے دکھی کیوں ہے شرما کیوں رہے ہیں اے بندہ جواب دین لگا وے ابو الیسر میں تیرا قرضہ دینا ہے اور قرضے دی وجہ تو میں بڑی کوشش کی ہے کہ قرضہ اتر جائے لیکن میرے حالات کچھ ایسے تنگی والے آ گئے نے میں قرضہ اتار نہیں سا پیا سکدا تو
جدوں آوازاں دتیاں نے میں شرمندگی تو اپنی عزت بچان دی خاطر اپنے گھر دے اندر بیٹھا رہا کتے تو میری بے عزتی نہ کرے کتے تو مینوں لوگاں دے اندر خراب تے گندا نہ کرے اس وجہ تو لک کے بیٹھا ہویا سا جے حالات ٹھیک ہوندے میں فوراً تیرا قرضہ ادا کر دیندا میرے بزرگوں تے نوجوانوں ذرا سنیا جے اس جملے نو نبی علیہ السلام دے صحابی حضرت ابو الیسر اس نوجوان نو کہن لگے کیا واقعی تو اللہ پاک دی قسم اٹھا کے کہہ سکنا ہے کہ تو قرضے دین دی نیت رکھنا ہے قرضہ دین دا تیرا ارادہ ہے لیکن کسے وجہ تو قرضہ نہیں پیا دے سکدا کسے وجہ تو قرضہ نہیں پیا دے سکدا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو الیسر نو بندہ اللہ پاک دی قسم اٹھا کے کہن لگا رب کریم دی قسم دے کے کہن لگا جی جی میرا ارادہ ہے قرضہ دین دا لیکن مجبوری دی حالات دی وجہ تو میں قرضہ نہیں پیا دے سکدا حضرت ابو الیسر کہن لگے میں اپنے غلام نو بلایا انہوں آکھیا قرضے والا رجسٹر کھول انہیں قرضے والا رجسٹر کھولے ہے میں لیکا مار کے کہن لگا اج تو بعد میں تیرا قرضہ معاف کر کے جاندہ پہ ہوں میں اج تو بعد تیرے کو قرضہ لین واسطے نہیں آوانگا وہ بندہ پوچھن لگا آخر خیر تے ہیں اتنی جلدی قرضہ معاف کیوں کر دی تھی نبی پاک دے صحابی حضرت ابو الیسر جواب دین لگے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اپنے نہ کناں دے نال حدیث سنی سی میں نبی پاک دا اپنی آنکھاں نال دیدار کر رہا سا اللہ دے پیغمبر فرما رہے سن جیڑا بندہ کسے مومن بندے دی کسے مسلمان بندے دی دنیا دے اوتے تکلیف نو دور کرے گا دنیا دے اوتے پریشانی نو دور کرے گا دنیا دے اوتے کسے دی مشکل آسان کرے گا کل قیامت والے دن اللہ پاک دیاں قیامت دیاں مشکلات تے پریشانیاں روز محشر دیاں مشکلات تے پریشانیاں دور کر دے گا تو بھی مومن ہے میں بھی مومن ہاں تیری مشکل سی قرضے والی اس وجہ تو دور کر کے جا رہے ہوں تاکہ کل قیامت والے دن اللہ پاک میریاں مشکلات آسان کر دے اللہ میریاں تنگیاں دور کر دے اللہ میریاں پریشانیاں دور کر دے لوگو سمجھو اس رشتے نو تے اپنے مسلمانوں نو تنگ نہ کریا کرو بلکہ انہاں دی تنگی نو دور کرن دا سبب تے ذریعہ بنیا کرو اس لیے اللہ فرماندا ہے انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون اللہ اس رشتے نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین شاید کہ میں نشا کے پہلی باری جلسہ نہیں شاید سب تسی کرو